الله الرحمن الرحيم منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا آواز گھٹ کریں سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله سبحان دعائے کہ اللہ رب العزت اساں ساریاں دا مل کے بامنا اپنے لم یزلی بارگاہ اقدس و انور دے اندر منظور و مقبول فرماوے بالخصوص دعا فرماؤ اللہ رب العزت جو فقیر شادی قبر کو جنت دا باغ بناوے آمین جڑی آیت کریمہ پڑھیے ان دا ترجمہ ایک دو حدیثاں صرف دعا کرو اللہ رب العزت حق سچ عرض کرن دی اور اس کے ہوتے اساں ساریاں کو رب کائنات عمل کرن دی توفیق عطا فرمائے آمین تو سیدھی اندر بھی بند کر دو بالکل سادہ سپی کرتا ہیں چلا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا حبیب اللہ اللہ پاک نے فرمایا منہا خلقناکم اساں تاکو پیدا کیتے مٹی دے وچوں بے شک وفیہا نعیدکم ولدہ تاکو مٹی دے اندر دفن کرے سن بے شک ومنہا نخرجکم تارتن نخرا ولدہ مٹی دے وچوں کڈ کے اپنے دربار دے اندر کھڑا کرے سن کیا بات ہے بے شک سمجھ آندی پی اللہ فرمیندے مٹی دے وچوں تاکو پیدا کیتے پل مٹی دے اندر ہی تاکو دفن کرے سا بے شک پل مٹی دے وچوں کڈ کے میرے رب کریم دی بارگاہ دے اندر تاکو کھڑا کر دیتا ہوئے سی بے شک اس آیت دی تفسیر کریں دے ہوئے علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ تفسیر روح البیان دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی انہما پاک دی روایت گھن کے ہیں حضرت عبداللہ بن عباس تربینن حضرت جبریل امین علیہ السلام چل دیاں میرے پاک نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و انور دے اندر حاضر تھے عرض کی یا رسول اللہ میرا رب فرمیندے غمگین کیوں ہوئے غم دے اندر کیوں ہوئے پریشان حال کیوں ہوئے کیا تو کو یہودیاں دا غم میں یا تو کو کفار دا غم میں میرے پاک نبی کریم نے فرمایا نہیں میں کو اپنی امت دا غم میں میں کو اپنی امت دا غم میں اور حضرت جبریل امین علیہ السلام نے عرض کی یا رسول اللہ میرے کٹھے تشریف گئن جلو بنی سلمہ دے قبرستان دے اندر میرا پاک نبی چلدا ہویا حضرت جبریل امین دے کٹھے بنی سلمہ دے قبرستان دے اندر تشریف گئن جبریل امین نے اپنا سجا پر مبارک قبر تے مارے قبر شک تھئیے وچو جوان نکلے حسین چہرے والا نورن علا نور چہرے زبان تے کلمہ جاری ہے آدھا ودے لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھ کے جنہاں سامنے زہر تے جبریل امین نے فرمایا اور ایمیں کر ولدہ قبر دے اندر داخل تھی من جیویں مار نکلے اور قبر دے اندر داخل تھی گئے جبریل امین نے دوجی سیر دا اپنے پر مبارک مارے قبر دے وچوں کالے سیاہ چہرے والا جوان نکلے ہائے کرندہ ہویا ہائے دی پکارے کالا سیاہ چہرہ ہے جنہاں باہر نکلے جبریل امین نے فرمایا جیویں قبر دے وچوں نکلے ولدہ قبر دے اندر داخل تھی ون جنہاں قبر دے اندر ولدہ داخل تھے جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ میرا رب فرمین دے اپنے بندیاں کو انہیں قبر دے وچ داخل کرے سا انہیں قبر دے وچ کھڑا کرے سا میرے پاک نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تعیشون کما تموتون وتبعثون کما اللہ اکبر تموتون میرے پاک نبی نے فرمایا جس حالت کے اندر تسا زندگی گزرے سو ہوں حالت کے اندر تو کو موت آسی جس حالت کے اندر تو کو موت آسی ہوں حالت کے اندر تسا کھڑے تھی کہ میرے نبی دی دربار میرے رب دی دربار دے اندر پیش تھی سو یعنی اگر ذکر کرندیاں فوت تھی گئے
جڑا قبر دے وچوں کھڑے تھی سو اللہ اکبر دی صدا ہو سی یا سبحان اللہ الحمدللہ دی صدا ہو سی رب کائنات دی بارگاہ اقدس و انور دے اندر حاضر تھی سو اگر یا رسول اللہ دے نعرے لیندے دنیا تو پردہ کر گئے قبر دے وچوں کھڑے تھی سو لبیک یا رسول اللہ دے نعرے لیندے ہویا میرے رب دی دربار دے اندر حاضر تھی سو اگر دنیا تے سود کھاندیاں موت آسی دنیا تے جا قبر دے وچوں کھڑے تھی سو پاگل دی شکل دے اندر شکلے تھی کہ رب دی دربار دے اندر پیش تھی سو رشوت کھاندیاں موت آ گئی اسی حالت دے اندر کھڑے تھی سو میرے نبی نے فرمایا چنگا کم کرندے رواہے تک کہ چنگے کم دے اندر موت آوے رب دی بارگاہ دے اندر حاضر اچھی وہ تم چہرے دے اوپر چنگائی دا نور موجود ہوئے کیا بات ہے اللہ اکبر یا رسول اللہ اکبر میرے نبی دے غلاموں ایک حدیث صرف آخری حدیث اور دعا دا طالب یہ حدیث پاک جڑی میں 4-5 حدیثاں اٹیچ کر کے ایک واقعہ دی شکل دے اندر کی جٹ لوگ تشریف فرما ہے سادے لوگ تشریف فرما راوی گیڑا چاہ حضرت ابو ہریرہ بھی راوی ہیں حضرت اللہ اکبر خباب رضی اللہ تعالیٰ عنہ پاک بھی راوی ہیں حضرت جابر بھی راوی ہیں مختلف روایتاں دے اندر حدیث کٹھی کر کے ایک واقعہ دی شکل دے اندر میرے پاک نبی کریم نے فرمایا جی میں دنیا تے راون والے لوگ ہی کو جے کہیں نہیں ایویں ہر ایک دی موت ہی کو جے کہیں نہیں بے شک یہ دنیا تے راون والے لوگ ہی کو جے کہیں نہیں ایویں ہر ایک دی موت ہی کو جے کہیں نہیں حضرت جبرائیل علیہ السلام جنہیں چنگے بندے دی دربار دے اندر حاضر تھی نے اسمان تو نورانی فرشتان دی جماعت آ کے اعلان کریں دے دکھ والے بندے کو بندے کو آ کے اعلان کریں دے اے یا ایتھا النفس الطیبہ اے نفس طیبہ اے پاک طیب نفس فی الجسد الطیب پاک جسم دے وچوں نکل روح البیان دی حدیث نال اٹیچ کرا نہیں جبریل امین کھڑا دے اللہ رب نبی اسرائیل علیہ السلام کھڑا فرمانے اے جوان اے جہان چھوڑ جے کتن برباد کیتے او جہان والے پاسے ڈول جے خدا آباد فرمائے کیا بات ہے اے جہان چھوڑ جے کتن برباد کیتے او جہان والے پاسے ڈول جے کتن آباد کیتے میرے نبی دا غلام حضرت اسرائیل علیہ السلام نیک بندے دی روح کٹھنن جنتی رومال دی اندر پہنن زمین کل گھن کے سمان تک فرشتان دی قطار ہے فرشتان دی لائن لگی ہوئی ہے اللہ اکبر میرے نبی دا غلام فرشتے ہے کات دی اندر گھن دے بیا فرشتہ نال موجود ہے دیار میں کورے بیا فرشتہ گھن دے نیک بندی دی روح بیا فرشتہ گھن دے اون دو بعد بیا فرشتہ گھن دے جے گھر دے اندر لونے دا بال جم پوے ابا گھر دے اندر آنے دکھاؤ میرا پوترا کی میں نانا گھر دے اندر آگے جلدی کرو میرا پوترا میرے ہاتھ دے اندر پکڑو بھیرا گھر دے اندر آگے جلدی کرو بھتریجا میرے ہاتھ دے اندر پکڑو بال نہ سارے کھیت دے وطن گھر دے اندر خوشی دا سما ہے نیک بندے دی روح جنا نکل دیے فرشتے کھیت دے وطن اللہ ایک فرشتہ گھن دے والبیا فرشتہ گھن دے والبیا فرشتہ گھن دے این حالت دے اندر کھیت دیا پہلے اسمان تے ون کے دستک دینے پہلے اسمان والا فرشتہ سوال کرنے کون دستک دینے والا کون زمین تو اسمان تے آن والا وہ نفس طیب پاک روح ہے پاک جسم کے اندر رہنے والی پکیزہ روح ہے لا مکانت آنا چاہتی ہے دنیا کو خیر بات آ چکی ہے دنیا والی زندگی ختم جو ہے دنیا والی زندگی ختم تھی چکی ہے دروازہ کھول رہے ہیں پہلے اسمان والے فرشتے مرحبا خوش آمدید آوت جوانا روزانہ تری تم نماز دیا رکاتا گزرتے ہیں آوت جوانا روزانہ سر صدقات گزرتے ہیں آج پاک رو خود تشریف گھنے تے کو مرحبا ہوئے پہلے اسمان کو روجے اسمان تک روجے کو تریجے تک تریجے کو چوتھے تک چوتھے کو پنوے تک پنوے کو چھویں تک چھویں کو ستویں تک رب کرے اپنی بارگاہ دینا میرا مولا نیک بندہ گھن کے آگے اللہ فرمند میں راضی تھی پنجا ہونی میں کوئی قبر دے اندر پہنچا رہی ہوں قبر جنت آباد بنا دو کیا بات مختصر کر میرے نبی دا غلام قبر دے اندر اللہ والا نیک بندہ پہنچ میں دے اللہ فرمائے دے ہونی میں نہ کرو میرے نبی نے فرمایا رب فرمائے دے فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ جنتی بچھونے بچھا دو وَالْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ جنتی لباس پوا دو جنتی لباس پا گھن دے جنتی بچھونے ویچ میں اللہ پاک فرمائے فرشتے کو ہونی میں کرو انعام ایک اعلان کر دے نم سموئن کیا بات ہے توجہ ہے نم اور سموئن کا نام باطل عروس ایمیں جیے پہلی رات دولہن فیض تو سمجھئے اللہ اکبر یا رسول اللہ
حق جا یا علی ہن ایویں سمجھے پہلی رات دی دلہن سیج تے سمجھیے میرے نبی دا غلام اے تے نیک بندے دی روح قبر دے اندر بعد دے اندر پہنچ دے فرشتے دی استقبال کھڑے کرنے قبر جنت آباد بن چکی ہے اللہ اکبر میرے پاک نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جنہ برے بندے کو اسرائیل علیہ السلام آنن جہنم دا ٹاٹ چاہی ودن آقا اعلان کرنے یا ایتها النفس الخبیث اے خبیث نفس اللہ اکبر فی الجسد الخبیث اے خبیث روح خبیث جسم دے اندر پلن والی اور جسم جرا سود دے ٹکے دے پلے اور جسم جرا رشوت دے ٹکے دے پلے اور جسم جرا دین دے حق کھا کے پلے اور جسم جرا بیڑا دے حق تے قبضے کر کے پلے اور جسم جیسے مزدوریں دے حق کھا کے پلے خبیث جسم دے اندر پلن والی نکل تیرو تے رب دا کار میں رب بھی نراز دے دے ایک رب تیرے کبر جہنم دا گڑا پڑے ناکی میں استغفار استغفار اللہ اکبر میرے نبی دا غلام جن خبیث یا ایتها النفس الخبیث اے نفس خبیث اللہ اکبر فرشتے اعلان کھڑے کرن کلا اذا بلغت التراک وکیل من راک وظن انہ الفراق دنیا تے بڑے تکبر کرندہ ہمیں بڑا آکر تے وڈائی کرندہ ہمیں تے کو پیسہ نہ بڑا تکبر تے کو اپنے عہدے دا بڑا تکبر تے کو اپنی بلڈنگ دا توجہ ہے تے کو اپنی بلڈنگ دا بڑا تکبر تے کو اپنی محل تے ماڑی دا بڑا تکبر تے کو اپنی کار تے موٹر دا بڑا تکبر اللہ اکبر کوئی بندہ آکھ جائے خبردار تے کو نہیں پتہ میری یاری ایم پی اے دے نالے تے کو نہیں پتہ میری یاری وزیر اعظم دے نالے اللہ کلا اذا بلغت التراق وقیل من راق فرشتے کھڑے در سب وزیر اعظم کو تیری موت ہی پکڑ کر چھڑا دے توجہ ہے توجہ ہے میرے نبی دا غلام فرشتے کھڑے اللہ حق میں روح کڈڑانے نے یدربونا وجوہہم وادبارہم فرشتے منہ تے تھپڑ مرے نے کڑ تے تھپڑ مرے تھپڑ مار مار کے جنا گناہگار بندے دی بدکار بندے دی شریعت دی حد توڑنے والے بندے دی روح کڈیں گے نا فرشتوں کو فرشتوں خیر تے میں کو تھپڑ کیوں پر مرے دے فرشتے ہکو گل ادا کر اللہ اکبر آدم جی میں دنیا تے بے شول ہمیں ادوے بن بے شول لکھا کیا بات ہے کر صاحب کیا بات اللہ اکبر آدم کو تھپڑ کیوں پر مرے دے اب جی میں دنیا تے بے شول ہمیں ادوے بن بے شول لکھا ہم باڈی گارڈ ہزار تیرے ایک ہمراہی تا کول لکھا کت کر کے در کے ہم تم گے چپ چاپ ستا پہ بیل لکھا اللہ اکبر تے اللہ اکبر کت کر کے در کے ہم تم گے چپ چاپ ستا پہ بیل لکھا ایک نیر دی بننے سے بننا پہ جے جرہ تئی گند کول لکھا ہم پیر پہاڑ تے شوق تیرے چکڑی انگل تے چول لکھا آدھے میں کو کیوں مریں دے آدھے دیکھا جلدہ پہ پتہ لگوے سی تو جو ہے دیکھا جلدہ پہ پتہ لگوے سی جے لچھن کرندہ رہ گئے نے تپا پیپ غریباتے ظلمات میں سہندہ رہ گئے ایتے ابتدا پہ تھیندی ہے ہی پھپڑ مار مار کے تیری روح پہ کڑھینے جو سارے بزرگاں دن آسن قبران تے لکسن خبران ایتا ابتدا ہے تیرے ظلم دی اللہ روح کٹ کے رسو جے رب دی بارگاہ دے اندر ویسے اصل حساب تا ہوں کرنے اللہ اکبر دیکھا جلدہ پہ پتہ لگ ویسی جڑے لچھن کرندہ رہ گئے نہ تپا پیپ غریب ہوتے ظلمات وسندہ رہ گئے کر ظلم زمین دے واسی تے تو عرش لیندہ رہ گئے ٹھیک ہے یہ فصل تیار تے روح تیری شوق رہندہ رہ گئے کیا بات ہے توجہ روح کٹ گھندن جہنم تے ٹاٹ دے اندر لپیٹ گھندن اللہ اکبر فرشتے استقبال تا نہیں کرندہ استقبال دا اندہ تھی میں جڑا نیک ہوئے توجہ ہے اسا بھی استقبال کرندے ہیں دنیا داران دا اسا نہیں دے دے اللہ اکبر ابن مال دادی ہے یا کہنا اسا نہیں دے دے بندہ شریعت دادی ہے یا کہنا اسا صرف اے دی ٹھیں دے تلے پنجارو اچھی ہے اسا صرف اے دی ٹھیں دا عہدہ وزیر اعظم والا ہے اسا صرف اے دی ٹھیں کارٹن صاف ستھرا پئی ودے اللہ اکبر اسا نہیں ٹھا بھاویں جو وزیر اعظم ہے ان دی بغل کے اندر کتری کمیرہ مکے ودن بھاویں جو وزیر اعلیٰ ہے بھاویں جو ایم پی ایم میں ہے اسا توجہ نہیں کی جی ان دی کچھ دے اندر ان دی بغل دے اندر کتنے ڈاکو لکے پر اسا نہیں ٹھا ان دی بغل دے اندر کتنے غریبوں دا خون موجود ہے میرے نبی دا غل اسا استقبال کیتے یا بلڈنگ بھی تھی یا کار بھی تھی یا عہدہ بھی تھی توجہ ہے نراز تھی جوے سچی گال نہیں باندھی کہیں کو کور جو گیا رچے کور دے بہانے مال بگانا گیا پچے سچے سونے چاندی نال دی رلدہ کچے کور کو جتنے پوچے مارو سچ ہمیشہ توجہ ہے
بھئی طرح کر جا اجڑے دی گل لوکاں نو کیوں نہیں بھاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی کیا بات اجڑے دی گل لوکاں نو کیوں نہیں بھاندی آکھیا پا تیرے میلے کپڑے کچھ کرم کیتا کر میں کاری صاحب ہاں میرے کو جڈانا میں پہلے داڑھی رکھے دستار سجائے پتہ لگے کاری دا باغے توجہ ہے آکھیا پا میلے کپڑے چادر پا کے بھاج پڑے تے کوئی پتہ میں ماسٹر صاحب ہاں ہیڈ ماسٹر میرے دفتر بھائیتا آنے نہ منہ دھوتنی نہ بس اللہ اکبر پھوسی والے پیر دھوتنی بھائیتا تو میری دربار کے اندر آگے اب مہربانی کی کر میری عزت دا خیال کیتا کر اللہ میں آدھر ہمیں سوچتے اجڑے دی گل لوکاں نو کیوں نہیں بھاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی پاوے کاٹن ہون کرتوت بھیڑے دنیا سیانی اسے نو چاہندی زمانے دی سمجھ میں کو نہیں آتی توجہ ہے اج صاف ستھرے کپڑے پئی بیٹھا پینٹ شرٹ لئی بیٹھا تے ہوں میلے کپڑے دی برکت ہے بے شک او بابا جڑا پھوسیاں والے پیر کی دی ودے وہ پھوسیاں والے پیر اپنے پیر پھوسیاں دے اندر مندے سی تے کو پینٹ شرٹ پوا دیتی ہے آپ بھاوے غربت دی چکی دے اندر پستا رہ گئے تے کو منبر رسول تک گھنتی ہے میرے نبی دا وج شانہ ملے تو میلے کپڑا لے پہ دست گئے بے شک اللہ اکبر اجڑے دی گل لوکاں نو کیوں نہیں بھاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی پاوے کاٹن ہون کرتوت بھیڑے دنیا سیانی اسے نوے چاہدی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی کہ چپر دی چاپل لے سکھ دے سمدن کہ ایسی تے باندن گرمی ہے کھاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی کہ پروتھی کھا کے شکر کریں دن کہ ست کھانے ہن کھاندے بک نہیں لاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی سیٹ پچھلی تے بہ کے پیو خوشی ہوندا سیٹ پچھلی تے بہ کے پیو خوشی ہوندا سیٹ پچھلی تے بہ کے پیو خوشی ہوندا دھی دوپٹا لہا کے موٹر ہے چلاندی زمانے دی سمجھ میں کو کئی نہیں آندی کہیں کڈاجت پلیٹا کرولا ملی کہیں کڈاجت پلیٹا کرولا ملی کہیں کڈاجت پلیٹا کرولا ملی کوئی غربت دی ماری کواری ہے باندھی زمانے دی سمجھ میں کو نہیں آتی فرشتے جہنم دے ٹاٹ اندر لپیٹی کھڑے رب دی بارگاہ دے اندر اللہ فرمائے قبر دے اندر کھن منو فافرشو من النار کو جہنم دا بستر بچھا دو والبسو من النار کو جہنم دے کپڑے پوا دو باب من النار ان دی قبر دے اندر جہنم دے دروازے کھولو ایک قیامت تک کا سزا ہے قیامت باجدہ اٹھی سی اللہ اکبر فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا اللہ فرمانے والی حساب کتاب وقرا سی منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارة نخرى اللہ فرمائے تو آپ مٹی دے وچوں پیدا کیتے ولدہ تو مٹی دے اندر دفن کرے سا ول مٹی دے وچوں کھڑا کر کے اپنی بارگاہ دے اندر پیش کرے سا میرے نبی نے فرمایا چنگئی کرندے کرندے مراہے تاکہ جنہ زندہ دے چیوے رب دی بارگاہ دے اندر حاضر دے چیوے تیرے دوتے یا نماز دے نور ہوئے یا قرآن دے نور ہوئے دعا کرو اللہ رب العزت چچے فقیر شادی قبر کو جنت دا باغ چبڑاوے اور صرف ختم پڑھو چانا ختم پڑھ کے دعا چمنگوں سارا کوئی فائدہ کے نہیں ختم دا فائدہ ہے تو نہ ذکر اذکار دا توجہ ہے کیونکہ نماز یسر دا وقت اے نہیں دا قریب ہے قضا تھی من دے قریب ہے نماز یسر دا وقت مکروہ تھی من دے بالکل قریب ہے پہلے وضو کرو نماز یسر ادا کریں دے اس دو بعد دعا کرے سو رب دی رحمت دا دروازہ جو کھڑکئی بیٹھے ہو سو نا والا جولی چیسو جا رب کرم فرمیسی تا ساری جولی رحمت رل بھارے سی تمام دوست وضو جا کرو پہلے نماز ادا فرمینے بعد اندر دعا کریں وہاں لینا کہ لگ بڑھاؤں کیا بات